کہن والا بڑی پیاری گل کردا ہے جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا اپنے مقدر تے راضی ہو جا اللہ پاک دی ونڈ تے راضی ہو جا جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارے تو بھی ٹہ پینا میں بھی ٹہ پینا سدا میں جمعے تے نہیں نہ پڑھا دیا رہنا سدا تے تسی جمعے نہیں نہ پڑھ دیا رہنا جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا تیریاں میریاں آکڑاں کس کارے تو بھی ٹہ پینا میں بھی ٹہ پینا ستا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ میں لینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ میں لینا جو کچھ گزرے گے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا تیرا میرا مسافرہ کی جھگڑا تیرا میرا مسافرہ کی جھگڑا نہ میں رہنا نہ تو رہنا ایسیاں فیملیاں میں جاننا اللہ دی قسم ماں باپ مر گئے نے تے بچے پچھوں حرام کھا رہے نے تے حرام کما رہے نے ٹھگیاں کر رہے نے تے اپنے باپ دی قبر جیڑی ہے کالی کر دے نے اور حرام جڑے کھواندے نے نا اپنے بچیاں نو فیصلہ آبادی ہو میں ایسیاں مثالاں بھی جاننا لوگ انہاں کول پیسے لین گئے آکھیا تیرے پیو نے ساڈے پیسے دینے نے اگوں کہن لگے آج تو بعد ہٹی تے نہ آئی جا فلاں قبرستان چو دی قبر ہی ادھ کو جا کے پیسے لے لے حرام جنہ اولاداں دے پیٹ اندر چلا جائے مت سمجھو تیرا احترام کرنگے مت سمجھو تیرا ادب کرنگے میرے پیارے بھائیو اپنیاں بچیاں دی تربیت کرو صبر کر کے شکر کر کے گزارا کر کے میرے بھائیو قرضے چوک کے اپنا وقت گزارو اے منزل نہیں اے سفر ہے ساڈی منزل اللہ دی جنت